تے کی ہویا؟ امی مینوں پھڑی۔ کی ہویا کی؟ بہہ جا، بہہ جا، بہہ جا، پاگل نہ ہووے تاں۔ بہہ جا، بہہ جا۔ اللہ خیر کرے گا ماں، دعا کر، اللہ خیر کرے۔ کوئی آ ویکھو امی، آ لکھیا ہویا نا شعبان۔ شعبان توں چھڈ، ککڑ میں بنایا ہویا۔ ہاں جی، آ تھلے ککڑ ہے نا، ککڑ کہ کوئی نہیں ہے؟ ہے، آ ویکھ۔ کتھے؟ انگل رکھو اُتے۔ آ ویکھ، اس توں ہیٹھاں ہے۔ ٹھیک ہو گیا، ہن راضی ہو؟ ہن خوش ہو؟ ہاں۔ کنا خوش ہو؟ ایہہ ککڑ سدھا نہیں۔ نہیں، تسی سچی عینک دھون لگے ہو صابن نال؟ ہاں جی۔ ہو جاندا۔ تے ہن دھو نہیں لئی صابن نال؟ تے تاں وی ویکھ نہیں دسدا۔ آ بیوقوف سانوں دا لے کے پیسے اتنے لے لئے سو۔ کتنے پیسے لے لئے؟ اس لے لئے 2000۔ 2000 لے لئے سو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں سٹارٹ۔ پوچا میں کیوں پھیری، اوہ وی تہاڈے نال شیئر کردے ہاں۔ ماشاءاللہ۔ امی جان، تہانوں پتہ؟ ہائی فون۔ ایہہ کی ہیگا؟ High phone. High phone نہیں۔ ککڑ میں تاں اگے بنایا ہویا۔ تے ککڑ ہی لایا، ایتھے ہن نظر ہی نہیں آ رہیا ککڑ کتھے لگا ہویا ہے۔ موبائل ہی نہ کھڑا، اور اندر آ جاؤ نیرے چ۔ آؤ تہانوں دکھاواں۔ امی جان کہندی میرے بھرا دے نمبر سیو کر دے تے اُتے ککڑ لا دے۔ کیوں؟ آ ویکھو امی، آ لکھیا ہویا نا شعبان۔ شعبان توں چھڈ، ککڑ میں بنایا ہویا۔ ہاں جی، آ تھلے ککڑ ہے نا، ککڑ کہ کوئی نہیں ہے؟ ہے، آ ویکھ۔ کتھے؟ انگل رکھو اُتے۔ آ ویکھ، اس توں ہیٹھاں ہے۔ ٹھیک ہو گیا، ہن راضی ہو؟ ہن خوش ہو؟ ہاں۔ کنا خوش ہو؟ ایہہ ککڑ سدھا نہیں۔ ننگا جیہا، نہ کوئی چونج دسدی، نہ کچھ۔ اے امی ککڑ، چلو یار، خدا دے ناں نے، تہانوں سرکس وچ چڑھنا چاہیدا۔ آ ماں دی گلاں سندی، ماں کہندی کہ ککڑ سدھا نہیں ہے، چونج چونج نظر تے نہیں آ رہی۔ امی نوں میں نا سرکس وچ ہونا چاہیدا سی۔ چل آ جاؤ ہن امی، باہر آ جاؤ۔ اجے میرے تے اعتبار کوئی نہیں آیا ککڑ تاں دی۔ ہور کی دیکھدے ہو؟ گئی آئی ہو۔ توں بنایا نا اتوں۔ ہاں۔ اگلا کدھر گیا ککڑ؟ اگلا حلال کر کے کھا گیا اگلے۔ پوچا جی اسی بنا رہے ہاں، تسی آ ساڈی انگیٹھی دیکھ رہے ہو، ساری انگیٹھی ساڈی خراب ہوئی پئی ہے۔ ادوں اس توں علاوہ ایہہ انگیٹھیاں وی خراب ہوئیاں پئیاں۔ انہاں واسطے پوچا بنا رہے ہاں۔ تھلے ایہہ دیکھو، ایہہ وی جگہ خراب ہوئی پئی ہے۔ پوچا بنا کے انہاں تے لاواں گے نا، تے اک تے خوبصورت ہو جان گیاں، صاف ستھریاں ہو جان گیاں۔ دوسرا ساڈا تندور جیہڑا ہے نا، ایہدے تے وی ایہہ مٹی بلی جیہڑی ساڈی گوری ہے، اُتے چڑھدی چڑھدی ہیگی، ایہنوں پڑ پڑ تے ایہدے تے پوچا لگ جائے گا ساڈا۔ امی جان چاہ بنا کے تے آپ ہی پیتی جا رہے ہن تے روٹی توں پہلے ہی پیتی جا رہے۔ کیوں امی جان؟ ہور۔ دراصل امی ہوری کل نہاتے سی، راتی وی چاہ دتی امی ہوراں نوں، لیکن امی ہوری کہندے ہن کہ مینوں ٹھنڈ جیہی لگ گئی تے اس توں پہلے چائے بنائی ہے تاکہ دو گھٹ امی ہوراں نوں دئیے تاکہ امی ہوراں دی طبیعت کھلے۔ مٹر پئے نے کہ لیانے؟ مٹر لیاؤنے۔ لیاؤنے پینے مٹر؟ ہاں جی۔ خراب ہے۔ یعنی کہ میرا چکر توں لوانا ہی ہیگا بازار، ہیں؟ ہاں جی۔ اے لے لو کپڑا چک لو، چک لو۔ تہانوں جی میں کہی جانا کہ امی ایہہ ابھر جانا جے، بوائل ہو جانا جے، تھلے گر جانا جے۔ بچ گیا۔ بچ گیا؟ ہن لاہ لو تھلے۔ کناریاں تے لگ گئی۔ او جی، اگ دھکھی جاندی ہے۔ مقدس، مقدس۔ ہاں جی۔ کدھر لکی ہوئی سی؟ جاواں فیر میں؟ ہاں جی۔ مٹر تے دھنیا بس؟ مٹر، دھنیا تے پیاز۔ پیاز وی لین والے؟ ہاں جی۔ تیرا بیڑا تر جائے۔ جی مٹر تے میں جی آپ ہی تول لئے۔ اے جی ادھا کلو پورے ہو گئے۔ سرکار، اے مٹر ادھا کلو ہو گئے، دھنیا دے دیو شورے نوں مزیدار بنان واسطے، شوربے نوں۔ آملے؟ قیصر بھیا آملہ؟ اچار چور والا۔ اچار چور پیندا نا ایہدا۔ بولدا نہیں، ہسدا۔ قاسم ہسدا۔ پیاز بھل گیا سی، میں کہیا ایہہ وی لے لئیے، نہیں تاں فیر واپس آنا پینا سی۔ السلام علیکم، اج اک نویں چیز لے کے آیا۔ مٹر تاں میں لے آیا واں، دھنیا وی لے آیا، لیکن اج اک ہور چیز اوتھے پئی سی قیصر ہوراں کول، میں کہیا اوہ لے جانے آں تے امی آؤندے آ نا، تے امی نوں پچھنے آں کہ ایہدا کی بنے گا۔ اچھا، ٹھیک۔ ایہہ دیکھ، ایہہ لے کے آیا واں آملے۔ ایہناں دا اچار پیندا کہ میرے خیال مربہ ای صرف پیندا وا جی۔ اچار پیندا تے آپاں اچار ایہدا پا لئیے کوئی کلو کو لے کے۔ کی خیال اے؟ چیک کراں گے نا، جے اگر صحیح پے گیا تے ہور پا لواں گے۔ آہ دو ای چک کے لے آ۔ ویسے میں کہیا امی نوں دکھانے، دو دا اچار تھوڑی پینا، میں کہیا امی نوں دکھاواں گے نا، آپاں نوں تاں پتہ نہیں ہیگا۔ روٹی جے پہلی پائی کہ ہور وی پکا لئی؟ امی دی کہ میری؟ امی دی اے۔ نہیں، تسی سچی عینک دھون لگے او صابن نال؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی، میں اکھاں نوں لانی آں تے دسدا اے، تے جے نہ لاواں تاں نہیں دسدا۔ صابن نال ایہہ خراب ہو جانی امی۔ نہیں ہوندی۔ دادے مکاؤنے نا، دادے مکاؤنے سانوں عینک دتی گندی۔ کنے دتی اے؟ دوا اوتھے بازار اے، شہر اے، سدھا دوا لگا ہویا تے اوہ کڑمے نے اوس سانوں دتی، سو دوا گندی عینک اے۔ صابن نال دھونی آں، مڑ ہو جاندی گندی جیہی، خراب ہو جاندی اے۔ ایسا بے وقوف اے، سانوں آکھیا بڑی اچھی اے، بڑی اچھی اے۔ ایڈا نا کرماں والا، آہندا ماں توں تاں لڑنی اے ماں۔ تے میں آکھیا بچہ عینک گندی سانوں دے رہیا ایں، توں بے وقوف ایں۔ مقدس، ماں دا ریڈیو بھرن والا ہوندا، یقین کر جا، بڑیاں گلاں کردی ماں۔ سرمے دے وچ ٹھوک جیہی مکس کر کے نا اکھاں 'چ جیہڑی لائی دی اے، ہاں۔ اوہ امی دا اکھاں بھر لیندے آ تے اوہ اتوں لا لیندے آ عینک، اوہ ہور چکنائی والی۔ اللہ ایداں دیاں ماواں سب نوں دیوے۔ رونق ہیگی میری ماں، میرے گھر دی رونق۔ ایہہ میری ماں، میری گھر دی رونق۔ گندا خراب دتی کہیں۔ ہیں رونق؟ امی، تسی رونق ہو نا گھر دی؟ ہاں، تیرا بڑا اسی۔ ہن ایہنوں لاہو، لا کے دیکھو۔ ویکھو نا، سدھی جیہی ہو گئی پئی آ مڑ۔ اوہ سانوں خراب دتی اے۔ نہیں امی، ایہنوں صاف کر کے نا لا کے دیکھو بھئی تہاڈے پیکیاں دے گھر کون کون بیٹھا۔ لے، ایتھوں ہن دسدا۔ جیہڑی دوئی سی نا، اوہ گھنے پیسے والی۔ اچھا۔ اوہ اوندا دسدا گھنا۔ اوہ زیادہ دسدا سی۔ ہاں، زیادہ دسدا۔ امی، ایہہ عینک تاں موٹر سائیکل تے لان دی اے کہ بھونڈی شونڈی نہ اکھ چ پے جاوے۔ تسی ایہنوں نظر دی بنائی پھردے ہو۔ تسی اپنی الگ ای سائنس بنائی اے۔ بھائی نے دتی اے کہ اچھی اے نا ماں۔ ہاں، تے اوہنے اوداں کہی بھئی اچھی ہیگی، تے تسی ایہنوں کہی پھردے ہو، ایہدے نال مینوں نظر بڑا آؤندا۔ میں رجانے دیکھ لینی کی ہو رہیا، فیصل آباد دیکھدی آں کی ہو رہیا، دیوار دی دوجی سائیڈ تے دیکھدی آں۔ نہیں دسدا۔ اوہدے نہیں، دور نہیں دسدا، دوسری اے۔ 4 دن پہلے تاں تسی کہندے سی، ایہدے نال تاں مینوں سارا کجھ نظر آؤندا۔ اوہ کوئی نہیں، سدھا جیہا ہو جاندا۔ تے ہن دھو نہیں لئی صابن نال؟ تے تاں وی ویکھ نہیں دسدا۔ آ بے وقوف سانوں دا لے کے پیسے اتنے لے لئے سو۔ کتنے پیسے لے لئے؟ اس لے لئے 2000۔ 2000 لے لئے سو تاندلے چوں۔ امی، تاندلے چ 2000 دی عینک لے آئی آ۔ جیہڑی آئی نا ودھی آ، 2500 دی۔ 2500 دی آئی دوجی۔ 2000 دی کتھوں لینی؟ ہیں؟ ہاں، اوہ بڑی 100 دی چیز لیندے، 2000 دی کتھوں لینی؟ نہیں، اوہ 100 دی امی چیز اوکھی لیندے تے 2000 دی عینک کتھوں؟ 50 روپے دی نا، 10 روپے دی دو۔ اوہ 2 روپے آ۔ میں جاندی کرو۔ تسی تاں پیار جیہڑا ہے نا، اخیر کر دیندے ہو۔ ہور کی کراں؟ اینے دی عینک ہی نہیں ہوندی جنے دی تسی دسی بیٹھے، تے ایہہ ہے وی نہیں اینے دی۔ نہیں، جیہڑی ہے نا چنگی عینک اوہ۔ اوہ کنے دی؟ 2000 دی ہے۔ اوہ 2000 دی ودھیا عینک۔ تے ایہہ وی تاں 2000 دی لئی ہے۔ کتھے 2000 دی ہے؟ تاں گندی ہے اوہ۔ تے ہن تسی کہہ رہے ہو 2000 دی ہے، اگلی 2500 دی ہے۔ منہ چ نکل گیا۔ ہاں۔ گل سنے نا، آ ویکھ ایدھر تھوڑا جیہا، اوہ ودھیا ہے نا، اوہ نہیں ایڈا دسدا۔ امی، تہانوں کنی وار دسیا، امی جی ہن ڈبہ نہیں لبھ رہیا ایتھوں۔ ہن ڈبہ ایتھے سامنے پیا، اوہ ڈبہ پیا ہے اوہ۔ عینک لاہو گے سلیمانی تاں نظر آئے گا نا۔ ہن نظر آ گیا؟ ایتھوں تسی تن واری ہٹ کے گئے ہو پچھے۔ ہیں؟ نہیں دسدا تاں ہے، اونج ذہن چ نہیں۔ اگے تسی جانا سی کھرے چ ہتھ دھون تے کنڈی کھول کے باہر چلے گئے ہو۔ کوئی گل کرن والی باہر جا کے کی ہے؟ اوتھے جا کے مینوں یاد آیا، اوہو، میں تاں کھرے جانا سی۔ الحمدللہ جی، پوچا جیہڑا ہے ساڈا تیار ہویا پیا۔ ہن جی ایہنوں کردے آں تھوڑا جیہا مکس۔ ایں مٹی جیہڑی نا ملائی ورگی ہوئی پئی ہے۔ پوچا جی الحمدللہ میں لے آیا تے آہ تسی تندوری دی حالت دیکھو کیویں بری لگ رہی ہے۔ انشاءاللہ پوچا لگے گی تے بہت خوبصورت ہو جائے گی۔ ماشاءاللہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، پوچا لگن توں بعد تندور دی کچھ ایہہ حالت ہے، سکے گا مزید خوبصورت لگے گا۔ الحمدللہ جی، تندور سکن دے بالکل ہن قریب ہے۔ اگلی واری آ گئی انگیٹھی دی۔ تے ادھر بیگم صاحبہ کٹ رہی، کڈھ رہی مٹر۔ ماشاءاللہ جی، اماں جی ادھر دیگچی لے کے آ گئے۔ ادھر کدھر؟ ہن ویکھ لا، آہ دیگچی تے اس توں میں سوہنے بھانڈے مانجدی آ۔ سوہنے مانجے۔ ماشاءاللہ، امی نے دیگچی ویسے چنگی دھوتی ہے، لشکارے ماردی پئی۔ امی، جدوں تسی برتن مانجدے سی نا، اوہدے وچوں نا دیکھی دے سی نا دیگچی چ منہ پا کے، تے دوجی سائیڈ تے بندہ کھڑا ہوندا سی، اوہ وی نظر آ جاندا سی۔ نظر آ جاندا۔ ایہہ وی سوہنا بندا، اس میں میری طاقت ہوندی ہے تے میں بڑے سوہنے بھانڈے مانجدی ہاں۔ ہاں، ایہدے چ کوئی شک نہیں، امی میری بہت صفائی پسند سی۔ سارا نکھرا وے تے صابن ہے تے آ، اسی صرف سواہ نال مانجدے۔ سواہ نال دھوندے آ صرف اودوں؟ ہاں جی۔ ریت روت تے صابن سوبن، کالا صابن نہیں سی ہوندا؟ نہیں، کوئی نہیں ہوندا۔ ریت تے سواہ نال؟ ریت تے سواہ نال مانجدے اسی۔ امی، آ ایتھوں چک لو تسی ددھ، میں پوچا لان لگا انگیٹھی نوں۔ اے لو، اینوں بھاویں اندر رکھ لو تے بھاویں اوتھے انگیٹھی تے رکھ دیو جا کے، لکڑ دی انگیٹھی تے رکھ لو۔ لو جی، ماشاءاللہ جی، پوچا جیہڑا نا انگیٹھیاں نوں لگنا شروع ہو گیا، سٹارٹ ہو گیا وا۔ تے پر ادھر جیہڑا نا چولہا، میں بناؤنی ہن ہانڈی، آلو مٹراں دا سالن۔ تے عمران، تسی نا چولہا نہ خراب کریو اور اگ ول نہ کوئی چھٹا چھٹا پے جاوے، نہیں تے اگ جیہڑی نا بجھ جانی آ، فیر مینوں بالنی پینی آ۔ میں بڑے آرام سکون نال کر رہیا، ٹینشن نہ لے۔ تسی بہت فاسٹ وی کردے او نا۔ نہیں کردا فاسٹ۔ ٹھیک ہو گیا۔ ویسے ایہدی خوشبو بہت سوہنی۔ مٹی دی خوشبو بڑی پیاری آ رہی واقعی۔ ماشاءاللہ جی، الحمدللہ، جیہڑا نا دیوار تے پوچا لگ ای گیا، انگیٹھیاں تے پوچا لگ گیا، پر ایہہ جیہڑا نا چولہا جیہڑا بچ گیا وا، بچت ہو گئی ہے، نہیں تے چولہے تے میرا ڈر سیگا چولہے دے وچ نہ پے جاوے پوچا۔ ہن صرف جیہڑی سائیڈاں تے ہے نا ایتھے، کیونکہ بہہ کے اسی نا ناشتہ وغیرہ کیتا تے تھوڑا جیہا نا کچرا جیہا ہیگا تے اینوں صفائی کراں گے، اس توں بعد جیہڑا نا اپنا آلو مٹراں دا سالن بناواں گے۔ مقدس، میں سوچ رہیا بھئی انہاں اٹاں تے پوچا مار دئیے، ہیں؟ ایہہ ہور تھوڑیاں نیٹ ہو جان گیاں، ہیں؟ صاف ہو جان گیاں ہور زیادہ۔ کلر بن جانا۔ رہن دئیے فیر؟ کیونکہ آہ کلر، کلر فیر بن جانا۔ کلر تاں ہیگا، چلو رہن دینے آں۔ تے نا آلو جیہڑے کٹ کے رکھو نا، تھوڑی دیر ہی تے کالے ہونے شروع ہو جاندے آ۔ ہن جدوں دھوواں گے تے فیر ایہہ صاف ہو جان گے۔ نا رنگ لا، سوہنی تاں لگنی، نہیں لانی تاں توں نہیں بنانی تے میں بنا لینی آں۔ امی، رنگ نال سادہ نہیں سوہنی؟ نہیں، رنگ سوہنی لگدی آ، کیویں سوہنیاں لگدیاں رنگ دے۔ ویسے سادہ میں تاں کہنا اچھی لگ رہی ہے۔ نہیں، سوہنیاں لگدیاں نے، مول لائن بالکل ویکھی رکھی ہے۔ تے تسی انہاں نوں ویکھی رکھو، انہاں نوں نہ ویکھو۔ انہاں نوں اسی نہیں ویندی رکھیاں جیہیاں۔ اچھا، رنگ لازمی ہے؟ ہاں، ایہہ رکھیاں نہیں صحیح لگدیاں۔ سن دے ماں دی گلاں۔ اور لا، اج لا اینوں رنگ نوں۔ نہیں امی، ایہہ اج سک جاندیاں تے فیر ایہہ کل یا پرسوں لاواں گے، ہیں؟ ایہہ کل پرسوں تے روب چٹی جاندا۔ امی، اگر گلیاں ہون گیاں، تھوڑا سک لوے، فیر لا لواں گے۔ کوئی نہیں، اس یا لائیاں تو وی سک جانی۔ بس، ایہہ کم تاں سارا ہن ہو گیا۔ میں نا لگدے ہتھ اوہ کھرے دے نال جیہڑے نا اٹاں تھلیوں نکلیاں پئیاں، انہاں نوں سلابا لگدا پیا۔ میں نا اتے تھوڑا سیمنٹ لا دئیے، ہیں، تاکہ کھرا اپنا زیادہ خراب نہ ہووے۔ آہ دیکھو نا جی، آہ ساڈا تھلوں اٹاں نکل آئیاں تے ایہہ کھرا ساڈا خراب ہو رہیا، آہ سلابا لگیا پیا تے ایہہ مزید خراب ہووے، اینوں بہتر کر لئیے۔ امی، فیر پچھے ہتھ ہتھ یا پیر پور نہ ماریا جے، ہیں؟ نہیں ماردے۔ تاکہ سیمنٹ لہہ نہ جائے۔ میں بنانا۔ سیمنٹ وی آ گیا، میرے اوزار وی آ گئے تے ریت وی آ گئی۔ ہن مکس کردے آں تے لگانے آں۔ سیمنٹ ساڈا سارا اندر روڑیاں بنیا پیا، دیکھو۔ پتہ نہیں ہن ایہہ حل وی ہوندا کہ نہیں۔ مسالہ تاں میں بنا لیا تے جی ایتھے ہن میں رکھاں گا پھٹی تے اتوں سیمنٹ پا کے سدھا سوہنا جیہا پلستر کراں گا۔ دعا کرو کہ میرے کول ہو جاوے صحیح۔ اے جی میرا مسالہ تیار ہو گیا۔ ماشاءاللہ عمران پلستر تے سوہنا کر رہے ہو، جداں سوچ رہے ہو نا، ایداں ہی ہوئے گا انشاءاللہ۔ بنی انج سوہنی نکر بنے گی۔ میں محنت کرنی تے امی نے پچھے خراب کر دینی۔ دیکھ لیا۔ دیکھو ماشاءاللہ نکر ایڈی سوہنی بنی ہے نا۔ ایڈی ساری بنا دو۔ ایداں ہی بناواں گے ساری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ایدھر میرے پیاز فرائی ہو رہے آ۔ ایدھر میں نا ادرک، لہسن تے ہریاں مرچاں جیہڑی کونڈی چ کٹن ڈئی آں۔ اور دیکھو میری گلابی جیہی کونڈی کڈی سوہنی لگن ڈئی اے۔ ایدھر جی ماشاءاللہ میں مصالحے جیہڑے نا میں اکٹھے رکھ لئے آ مٹی دی کناڑی دے وچ۔ ایدھر ماشاءاللہ دھنیا جیہڑا نا میں ہجے کٹیا نہیں ہیگا، دھو کے رکھ لیا صاف ستھرا۔ ہرا ہرا کڈا سوہنا لگن ڈیا۔ نال ہرے مٹر، ٹماٹر تے آملے جیہڑے ویسے میں دھو کے رکھے آ، ایہہ وچ نہیں پانے۔ الحمدللہ جی، اینا کو میں سیمنٹ جیہڑا اے نا پلستر کر لیا وا اوہ اگے تک۔ ایہہ ہن تھوڑا جیہا خشک ہوندا نا، فیر جیہڑے آ اتوں ایہدے خلا بنے ہوئے، ایہناں نوں کور کراں گے۔ ایہہ نکر ایہدی بنا دتی اے، انج کر کے سیٹ کراں گے۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، سالن جیہڑا نا تیار ہو گیا وا، تے پر نا مینوں نال پیاس لگی، پانی پی لیندے آں، تے فیر سالن دا لک جیہڑا تہانوں شیئر کراں گی۔ بہنا وی اوکھا تے کھڑنا وی اوکھا۔ الحمدللہ جی، سالن پک گیا، امی جان وی فری ہو گئے۔ تے کی ہویا؟ کی ہویا؟ امی مینوں پھڑی۔ کی ہویا کی؟ کی ہویا؟ اوہی جھٹکے موہریاں دے۔ کمر دے وچ وی درد ہوندا ای اے تے دوسرا لت دے وچ وی درد ہوندا ای اے۔ کھڑ نہیں ہو رہیا، ایداں لگدا جیویں ایداں کر کے نا ڈگ جانا۔ آ جا۔ آئے امی۔ ایتھے آ جا، ایتھے۔ بہہ جا، بہہ جا پاگل، بہہ جا۔ ایتھے بہہ جا۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، پاگل نہ ہووے تاں۔ بہہ جا، بہہ جا۔ درد ہون لگی تاں توں پہلے مینوں آواز مار دے۔ امی لاگے کھڑے سیگے۔ اس لت نوں ای زیادہ درد پیندی ہن، فیر نال ای اس درد، ایدھرلی لت نوں وی درد شروع ہو جاندی تے کمر چ درد ہوندی اے۔ ایہہ میرا خیال اے کہ جیہڑا توں چولہے تے اینا بیٹھی نا ٹائم، اوہدی وجہ تینوں زیادہ درد ہو رہی۔ چولہے تے تے میں روز ای بہندی آں، پر ایہہ کی کہ جدوں ایداں ٹردی پھردی آں نا، اک دم جھٹکا لگدا وا تے درد شروع ہو جاندی اے۔ ایداں کھڑے کھڑے وی جھٹکا لگ جاندا، ٹردی ہوئی تے جھٹکا لگ جاندا میرا۔ درد ہٹ گئی؟ ہیں؟ درد ہٹ گئی؟ نہیں، اوداں ای ہوندی پئی اے۔ اچھا۔ کمر دی۔ گلاں چ لگی آں تاکہ اوہ نا درد جیہڑی ہٹ جاوے۔ اچھا، میں کہہ رہی آں کہ دوسرا اللہ آپاں نوں اپنا گھر دیوے تے فیر اوہدے وچ سوہنا جیہا چھوٹا جیہا کچن بناواں گے تے اوتھے ایداں رکھنا وا چولہا کہ جداں نا وی کھڑا ہو کے بندہ نا کھانا بنا لوے تے جدوں بندہ تھک جاندا اودوں کرسی کول رکھ کے تے اوتھے تے بیٹھ گئے۔ اچھا۔ ایداں آسانی ہو جاؤگی۔ ایداں پیڑھے تے بہہ بہہ کے تے اوداں ای بندہ تھک جاندا تے کمر درد۔ تے توں آہ کرسی پئی ایہہ رکھ لینی سی۔ اوہ فیر چیزاں کچھ تھلے پئیاں نیں، فیر ایداں جھکنا پیندا، فیر ایداں کم کرنا پیندا، فیر وی چاء پیندا۔ چھوٹی چھوٹیاں خوشیاں تے چھوٹے چھوٹے جذبات، اللہ خیر کرے گا۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو اور اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اور سب میرے بھین بھائیاں نے میرے واسطے وی دعا کرنی اے کہ میرا جیہڑا موہریاں دی تکلیف اے نا، اللہ پاک شفا دے۔ آمین ثم آمین۔ نالے جی میں تہاڈے نال اک ہور گل شیئر کرنی سی کہ امی کہندی اے کہ مینوں لگا ایتھوں، ایہہ دیکھو جی، ایہہ واش روم جان واسطے ایہہ میں اگے اک تھڑی بنا دتی اے، کیونکہ امی کہہ رہی اے 2-3 دن پہلے مینوں ایتھے ٹھیڈا لگیا اے تے آہ اگے مشین پئی سی تے ایہنوں میں پھڑ لیا تے اج میں ایہدے اگے وچ مسالا لا دتا تاکہ ٹھیڈا آوے وی نہ تے پیر اتے نوں سلپ ہو جاوے۔ تے ایدھر میں بنی جیہڑی نا بنا دتی، پلستر کر دتی۔ اللہ خیر کرے گا ماں، دعا کر، اللہ خیر کرے۔ کوئی نہیں، دوائی میرے خیال اوہدے کوئی فرق وی پے رہیا دوائی دے نال کہ کوئی نہیں؟ اینا خاص کوئی نہیں فرق پے رہیا۔ نہیں۔ اس دن تے توں کہہ رہی ایں کہ مینوں آرام اے واہوا۔ دوائیاں نال فرق پیندا ای نہیں، کنیاں دوائیاں لے لئیاں، دیسی دوائیاں لے لئیاں، دوسریاں جیہڑیاں ڈاکٹر عام۔ نہیں، توں مینوں اس دن کہیا کہ عمران، مینوں کافی فرق اے اوہدے نال۔ تھوڑی جیہی درد ہٹی، اوہ فیر ایداں ہون لگ جاندی، جھٹکے تے فیر ہٹدے نہیں ہیگے۔ چلو جی، سالن جیہڑا ماشاءاللہ میں تہانوں دکھا دینا کہ کداں دا بنیا ساڈا۔ کی کہیا؟ میں کہیا دھنیا ہلے نا کٹ کے پاؤن والا سالن۔ دھنیا بعد چ پا لواں گے، شکل تے دیکھیے۔ بسم اللہ الرحمن۔ اوئے ہوئے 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 ہوئے، ہتھ وی سڑ گئے، ہتھ جل گیا بھاپ نال تھلیوں۔ نہیں، کپڑا لے لو تسی۔ ماشاءاللہ جی، شکل تے بڑی پیاری لگ رہی، دھنیا پوے گی تے ہور پیاری ہو جائے گی۔ پا دے فیر دھنیا، اللہ نوں یاد کر کے۔ کم تاں ویسے بڑا اوکھا، پر پا دے۔